دریائے سواں دے کول جی ایس ویلے اسی کھلوتے آں۔ ایہہ دریا موٹروے دے اتے آندا اے تے ایہدے اتے پل بنایا گیا اے موٹروے دا۔ ٹریفک رواں دواں وے دوواں پاسے تے نال دریائے سواں جیہڑا فی الحال سکا پیا وے، لیکن بہرحال ایتھے موجود ضرور اے۔ بہت ودھیا منظر اے، بہت سہانا منظر اے دریائے سواں دا۔ تے اسی ویکھ سکنے آں ایتھوں کہ ایہہ دریائے سواں the board لگا اے ایتھے۔ تے تھلے دریائے سواں جیہڑا اے نا، اوہ جاری تے ہے، لیکن مگر پانی کوئی نئیں ایہدے چ فی الحال۔ کدھرے کدھرے بارش دا پانی کھلوتا اے۔ تے اسی ویکھ سکنے آں کہ ایہہ سارا دریا دا منظر اے۔ تے ایہہ دیکھو، جدوں پانی ہوندا اے ایہدے چ تے ماشاءاللہ بہت ودھیا منظر پیش کردا اے دریا، مگر فی الحال ایہہ تھوڑا بہت پانی ضرور اے ایہدے چ۔ تے ایہہ موٹروے دے اتے دا پل اے۔ ایہہ منظر تسی ویکھ سکدے او۔ کوک فریدا کوک دوجے میں راکھا جوار، جب لگ ٹانڈا نہ گرے تب لگ کوک پکار۔ ماشاءاللہ بہت ودھیا منظر اے۔ لاہور ول جاندیاں رستے دریائے سواں اے، ایہہ تسی ویکھ سکدے او۔ اوہ مجھاں وی وچ پھر رہیاں نیں۔ ایہہ آل دوالا اے، پہاڑی علاقہ اے۔ اوہ دور دراز نظر آ رہیا کہ آبادی موجود اے۔